لطیف چوہدری، سینئر تجزیہ کار ساڈے نال موجود نیں، اوہناں نال اس حوالے نال گل بات کر لینے آں۔ لطیف چوہدری صاحب، بہت شکریہ تہاڈے وقت دا۔ اسلام آباد اج عالمی توجہ دا مرکز بنیا ہویا اے۔ کی پاکستان دی سفارتی کامیابی تے ودھدے ہوئے عالمی اعتماد دی علامت اے؟ جی، ایہدے وچ تے کوئی میرا خیال ہے کہ ڈاؤٹ ہے ہی نہیں کہ پاکستان جیہڑا اس وقت تے سارے مذاکرات کار پہنچ چکے نیں اور پاکستان عالمی توجہ دا مرکز ہے۔ اور ہن اج دا دن توں نہیں بلکہ 4-5 دن توں، ہفتے توں ایہو ہی، پوری دنیا دا تسی میڈیا اٹھا کے دیکھ لو تے اوہناں دے وچ تہانوں ڈیبیٹ نظر آئے گی پاکستان دے حوالے نال، پاکستان دیاں ایفرٹس دے حوالے دے نال۔ تے اج تے مطلب اج تے پورے دنیا the media دی نظراں براہ راست پاکستان دے ہون والی جیہڑی ڈویلپمنٹس نیں اوہناں دے اتے لگیاں ہوئیاں نیں۔ تے let's see ایتھے کی ہوندا اے اگے۔ رزلٹ امید ہے کہ اچھا نکلنا چاہیدا۔ ہن تک تے مثبت نتائج دے حوالے نال اسی پرامید ہاں۔ جی، جی۔ لطیف صاحب، کی آپاں ایہہ کہہ سکنے کہ پاکستان ہن صرف علاقائی نہیں بلکہ عالمی سفارتکاری دے اندر اک اہم کھلاڑی بندا جا رہیا ہے؟ نہیں، ایہدے چ دیکھو، گل ہے ایہہ کہ پاکستان دا جیہڑی ایہہ وار ہوئی ہے، اوہدے چ شروع دن توں ہی بڑا اک امپورٹنٹ رول سامنے آیا ہے اور اس طرح آیا ہے کہ پاکستان دی جیہڑی خارجہ پالیسی ہے، بڑے اک عرصے بعد ایہہ دیکھن چ آئی ہے کہ دونوں سائیڈ دے اتے، مطلب اک طرف دنیا the world super power اس جنگ دا فریق ہے، دوسری طرف ایران ہے۔ امریکہ دے نال وی ساڈے بہت پرانے تعلقات نیں، بلکہ قیام پاکستان توں فوراً بعد ہی پاکستان اور امریکہ دے درمیان تعلقات دا آغاز ہویا سی، اور ایسے طرح ہی ایران وی پاکستان دا اک ہمسایہ ملک وی ہے اور پاکستان نوں سب توں پہلے تسلیم کرن والا ملک وی ہے یونائیٹڈ نیشن دے وچ ایران نے۔ تے اس واسطے پاکستان دے ایران نال وی بڑے قدیم اور اچھے تعلقات چلے آ رہے نیں مسلسل، پاکستان دے نال اوہناں دا رابطہ رہیا۔ اور تیسرے جیہڑے خلیج دے ملک نیں جنہاں دے وچ سعودی عربیہ سرفہرست ہے، تے اوہناں دے وزیر خزانہ وی اج پاکستان سن، اوہ وی اج موجود سن، بڑی وڈی ڈویلپمنٹ سی اور اوہ وی بڑی اک فروٹ فل گل کر کے تے اج ہی اوہناں دا وفد واپس گیا ہے۔ تے اوہناں دے نال وی ساڈے بہت ہی پرانے تعلقات نیں اور اک سٹریٹجک تعلقات نیں۔ سعودی عرب دے نال ساڈا پاکستان دا اک ڈیفنس پیکٹ وی ہے۔ تے اوہ کہن دی ساری دا مقصد ایہہ ہے کہ پاکستان نے اس سارے معاملے دے وچ اک بڑا پازیٹو رول پلے کیتا اور پازیٹو اس طریقے دے نال کیتا کہ بڑا پلیسنگ رول ہے اس دے وچ کہ سارے فریق، کیونکہ ایس سہ فریقی جیہڑی اک سٹریٹجی سی، ایہنوں مینٹین کرنا بہت مشکل جیہا کم ہوندا ہے۔ دیکھو، جتھے تن لوک ہون، تن فریق ہون اور تناں فریقاں دا اعتماد جتنا اور اوہناں دے مسلسل رابطے دے وچ رہنا اور ایہو جیہی صورتحال کہ جنگ ہووے، تہانوں پتہ ہے کہ جنگ دے دوران بداعتمادی، شک و شبہات بہت زیادہ عام روٹین توں زیادہ ودھ جاندے نیں۔ بالکل۔ ہر فریق دوسرے the activity نوں بڑی باریک بینی دے نال دیکھ رہیا ہوندا ہے اور فیر دوسرے جیہڑے نیں اوہ جیہڑے دشمن ملک ہوندے نیں یا جیہڑے شرارتی ملک ہوندے نیں اور اوہ معاملات نوں خراب کرن دی کوششاں کردے نیں۔ اک دوسرے دی بیک بائٹنگ بہت زیادہ ہو رہی ہوندی ہے، سازشاں بہت زیادہ ہو رہیاں ہوندیاں نیں، ڈسکریڈٹ کرن دا عمل بڑا ہو رہیا ہوندا ہے تے اوہدے اندر اک ایہو جیہی لائن برقرار رکھنا کہ سارے فریق جیہڑے نیں اوہ تہاڈے اتے اعتماد وی کرن، اعتبار وی کرن۔ تے اس جیہڑی اک ٹاسک ہیگا سی، ایہدے چ پاکستان نے بڑی کامیابی حاصل کیتی ہے اور اوہدے چ دیکھو، اگر سارے فریقاں نوں اعتماد ہوئے گا تے فیر ہی اوہ کسے جگہ دے اتے اکٹھے ہون گے نا۔ دیکھو، کوئی ملک، ایہنوں تسی سارٹ آف اک پنچایت لے لو نا کہ جس گھر دے وچ پنچایت فریقین نے جمع ہونا ہوندا ہے، اوہدا قد کاٹھ ہوئے گا، اوہدا کوئی اعتبار ہوئے گا، اوہدے تے سارے فریقین راضی ہون گے تے فیر ہی جیہڑے مختلف فریق ہون گے نا، فیر اس پنچایت گھر دے وچ آ کے بیٹھن گے۔ بالکل۔ تے پاکستان نے ایہہ اپنا اعتبار قائم کیتا۔ پاکستان دے اندر ہن اس وقت دونوں فریق موجود نیں۔ ایران دے جیہڑے قیادت ہے، اوہ وی پاکستان دے وچ آ گئی اور یونائیٹڈ اسٹیٹ دی قیادت وی پاکستان دے وچ موجود ہے۔ اور ہن تے اسی انتظار اس گل دا کر رہے ہاں کہ ایہدے اندروں جیہڑی جنگ بندی دی جیہڑی ہوئی ہوئی اے اک ہفتے واسطے، اوہ مستقل بنیاداں دے اتے اوہ جنگ بندی ہو جائے اور اوہدے چ دونوں قیادتاں جیہڑیاں نیں اوہ اپنے اپنے، اوہناں دے ریزرویشنز نیں، مطالبات نیں، کنڈیشنز نیں، شرائط نیں، اوہناں دا تبادلہ خیال ہوئے گا تے ایہہ معاملات جیہڑے نیں نا اپنے کنکلوژن دی طرف جان گے۔ تے امید ایہو ای رکھنی چاہیدی اے کہ پاکستان دے اندر جیہڑا اسلام آباد جیہڑی اے ڈپلومیسی اے، پوری دنیا دے اندر جیہڑی اس وقت گونج رہی اے۔ دیکھو، پہلے دنیا دے وچ کتھے ایہو جیہے مذاکرات اس ٹائپ دے ہوندے سن؟ بلکہ جنیوا بہت مشہور سمجھیا جاندا سی کہ جنیوا دے اندر ایکارڈ ہو رہے نیں۔ اس توں بعد فیر برسلز دے وچ وی معاملات طے ہوندے سن، اس طرح دے اجلاس ہوندے سن۔ تے ورسائے دے اندر وی اس طرح دے اجلاس، ایہہ چیزاں ہوندیاں سن۔ تے اس صف دے وچ اوہناں شہراں دا، اوہناں ملکاں دا، اس وقت دی اوہناں قیادتاں نے جو رول پلے کیتا، تے دیکھو کہ اک ایسا، دنیا دے وچ اک ایسی تبدیلی آئی، دنیا دے اندر اک ایسا واقعات رونما ہوئے اور پاکستان نے اوہدے اندر معاملات نوں سمجھیا، حالات نوں دیکھیا اور اپنا رول متعین کیتا۔ پہلے تے گل ہوندی کہ قیادت دا کم ایہہ ہوندا کہ اپنی رول نوں متعین کرنا۔ تسی رول اوسے صورت وچ ہی متعین کر سکدے ہو جدوں تہاڈا حالات نوں تسی درست انداز دے وچ اوہدا انالیسس کیتا ہووے۔ ہاں جی۔ اگر تسی انالیسس غلط کر لو تے فیر تے تہاڈا کوئی اوہ معاملات نہیں ہون گے۔ تے ایہدا مطلب تے واضح ہو جاندا اے کہ پاکستان دی قیادت نے جیہڑی اس وقت سچویشن ڈویلپ ہوئی، اوہدا درست ادراک کیتا، اس درست ادراک نوں سامنے کردے ہویاں اپنی ایہہ جیہڑی خارجہ پالیسی اے، ڈپلومیٹک پالیسی دا جیہڑا طریقہ کار اختیار کیتا، اوہدے فروٹ ساڈے سامنے اس شکل چ آئے کہ اج اسلام آباد پوری دنیا دا مرکز بنیا اے اور پاکستان اوہناں مراکز دے وچ شامل ہو گیا، جیہڑیاں دے وچ تسی سنیا ہونا ہسٹری اگر تسی پڑھو، سیکنڈ ورلڈ وار دی پڑھو، فرسٹ ورلڈ وار دی پڑھو، اور اوہدے بعد جیہڑی یونائیٹڈ نیشن دے جیہڑے قیام ہوئے اور ایہہ کیہڑے کیہڑے شہراں دے اندر ایہناں دے بڑے امپورٹنٹ اجلاس ہوئے، تے اوہناں دے وچ تہانوں سارے زیادہ تر شہر جیہڑے نیں اوہ ایسٹرن یورپ یا ویسٹرن یورپ دے ملکاں دے وچ ملن گے۔ کجھ شہر ہون گے جیہڑے باہر گئے نکلے ہون گے، جنہاں دے وچ بڑی فیصلہ سازی ہوئی ہوئے گی۔ لیکن ایہہ تسی دیکھو کہ میرے جیہڑا انالیسس اے، جیہڑی میری اک ایہدے بارے دے وچ رائے وے کہ فرسٹ ٹائم جیہڑا ایہہ واقعہ ہویا کہ یورپ اور یا امریکہ دی 500 سال توں طاقت ابھر کے سامنے آئی اے تے اوہدے دنیا دا فیصلہ اگر ایشیا دے وچ ہویا تے اوہدا پاکستان دے وچ انتخاب کیتا گیا اور اسلام آباد دا انتخاب کیتا گیا۔ دیکھو، اس توں بعد نہ کوئی دہلی دے اندر کوئی ایڈی وڈی کانفرنس اس ٹائپ دی کدے ہوئی اے، نہ بیجنگ دے وچ ایون ہوئی اے۔ تسی تے ایہہ تہاڈے سامنے دیکھ لو کہ جس طرح دی خصوص ایہہ بہت وڈا لمحہ اے اور سیز فائر دا جیہڑا اقدام کیتا، اوہ وی شہباز شریف صاحب نے کیتا 2 ہفتیاں واسطے۔ پاکستان جیہڑا اس وقت برج بلڈر دے طور تے کم کر رہیا اے۔ اگر آپاں گل کریے ڈپلومیٹیکلی تے ڈپلومیٹیکلی وکٹری حاصل ہو گئی اے الحمدللہ آپاں نوں۔ لطیف صاحب، میں جاننا چاہواں گی کہ پاکستان صرف اج میزبان نہیں دا، بلکہ اک فیصلہ کن کردار وی بن کے سامنے آ رہیا اے۔ کی کہنا چاہو گے؟ نہیں، ایہدے چ دیکھو، تہاڈی گل بالکل ٹھیک اے۔ پہلی گل تے ایہہ جیہڑا تہاڈا ایہہ کہنا کہ جی سانوں ایہدے تے اک بڑا پراؤڈ اے اور اوہدے تے واقعی ایہہ گل ہے وے اور پاکستان نے اپنا اک ایہدے اندر جیہڑا صرف محض اک میزبان ہونا، اوہدے توں ہٹ کے وی اک پاکستان دا اک رول ہیگا اے جیہڑا کہ اوہناں نوں اگے، دیکھو کہ اگر تسی ایہہ طاقتاں جیہڑیاں نیں، ایہناں نوں اگر اکٹھے بٹھانا اے تے ایہہ کوئی آسان کم نہیں ہوندا۔ کسے طاقتاں نوں اپنی میزبانی دے وچ لے کے آنا اور ایڈا وڈا اک اجلاس ہونا، تسی اوہنوں اگر ایہدے توں ہٹ کے وی دیکھو تے ایہہ ایڈی قیادت جیہڑی اے، ایڈا امپورٹنٹ ایشو they اتے جیہڑی قیادت بیٹھ رہی اے، اوہناں دی سیکیورٹی کرنی، انٹرنیشنلی پوری دنیا دیاں نظراں اوہناں دے اتے نیں۔ مختلف جیہڑے گروہ نیں، جیہڑے دنیا دے وچ امن دے دشمن گروہ نیں، تہانوں پتہ اے کہ اوہناں دے کول وی کنے جدید ٹیکنالوجی اے، اسلحے نال لیس اے، تے ایتھے اگر پاکستان نے اپنی اک ورتھ ثابت کیتی اے دنیا دے اندر کہ اسی، دنیا دی وڈی توں وڈی قیادت پاکستان دے وچ آوے تے اوہ سیف ہیگی اے، اسی اوہناں دی سیکیورٹی کرن دی صلاحیت رکھدے ہاں۔ ایہہ اک بڑا وڈا میسج گیا اے پاکستان دی طرفوں، پوری دنیا دے وچ گیا اے۔ کیونکہ پاکستان the image as a smart and strong power دے طور تے گیا اے۔ دیکھو، اج دی جیہڑی ورلڈ اے، اج دی دنیا اے، ایہہ سمارٹ پاور دے اتے ایہہ چل رہی اے۔ تے پاکستان نے اپنا ثابت کیتا اے کہ we are a smart power and smart diplomatic gainers، اور اسیں اوہناں دے وچ شامل ہوئے آں۔ تے اوہدے میرا خیال اے کہ شاید پاکستان دے کولے موقع، فرسٹ ٹائم، میرا جتھے تک اندازہ اے، if I am not wrong، تے فرسٹ ٹائم مینوں ایہہ نظر آ رہیا اے۔ تے credit goes to the Prime Minister of Pakistan and Pakistan دے جیہڑے فوج دے سربراہ نیں، فیلڈ مارشل عاصم منیر صاحب اور اسحاق ڈار صاحب نیں، بلکہ دیگر جیہڑے ساڈی جیہڑی وزارت خارجہ دے جیہڑے افسران نیں، سابق ڈپلومیٹ نیں، سابق سٹریٹجسٹ نیں، جنہاں جنہاں نے وی ایہدے اندر اپنا اپنا رول پلے کیتا ہونا اے، اوہ سارے ہی اوہناں نے بڑی اک سمجھداری دے نال اک کردار ادا کیتا اے، جیہڑا پاکستان دے واسطے آؤن والے ٹائم دے وچ بہت بہتر ثابت ہوئے گا۔ بہت بہتر ثابت ہوئے نیں۔ لطیف چوہدری صاحب، بہت شکریہ تہاڈا، تسیں سانوں اپڈیٹ کر رہے سی۔